السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسی سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہو تے وسدے رہو۔ تے اج اسی اک میک اپ ولاگ لے کے آئے آں کہ میں میک اپ کرانا وے۔ ساڈے محلے چ رہندے نیں رشیدہ، بہت زبردست میک اپ کردی اے رشیدہ۔ اوہدے ہتھ وچ، خدا نے، سمجھو قدرت نے اک ہنر دتا وے۔ بہت ہی زیادہ اچھا میک اپ کردے نیں تے اوہناں نے کاشیز دے وچ وی کلاساں لئیاں نیں اور کاشیز دا میک اپ یوز کردے نیں اور اوتھے اوہناں نے کلاسز وی لئیاں نیں، سرٹیفکیٹ وی ملیا وے۔ تے میں ایتھے آئی، مینوں پتہ چلیا بھئی رشیدہ نے تے کاشیز وچ وی جا کے میک اپ سکھیا وے تے کیتا، تے میں فیر موقعے توں فائدہ اٹھایا تے میں کہیا کہ چلو تسی میرا وی اک میک اپ کرو تاکہ اسی دیکھیے کہ کاشیز دی سٹوڈنٹ کیسا میک اپ کردی اے۔ تے بہرحال بڑا نام اے کاشیز دا۔ تے اس توں فیر میں اج اپنے آپ نوں پیش کر رہی آں۔ ایہہ دیکھ لو جی، پرائمر لگ گیا وے سکن نوں، کی کہندے نیں، موئسچرائزر لا لیا وے اور اس ویلے کجھ وی نئیں چہرے تے لگیا ہویا۔ ایتھے ہیئر بینڈ مینوں لا دتا اوہناں نے تے ہن اسی میک اپ شروع ہوئے گا تے فیر اس توں بعد میک اپ جیہڑا وے اوہ تہانوں دکھاواں گے کہ کیسا ہوندا وے اور تسی فیر کمنٹ وچ دسیو کہ کیسا تہانوں لگیا۔ اوہدے کہ ہتھ وچ ہنر ہیگا کہ نئیں ہے۔ انسان دے ہتھ وچ ایسا قدرت پا دیندا اے کہ اسی میک اپ نوں، اوہناں چیزاں نوں اسی یوز کرنے آں تے اسی اس طرح نئیں یوز کر سکدے جس طرح اک آرٹسٹ کردا وے۔ تے بہرحال فیر تہانوں نالوں نال اسی دکھانے آں۔ ملیے رشیدہ سے، جو ایک بیوٹیشن ہے اور کاشیز سے بھی کلاسیں لے چکی ہے۔ آج یہ میرا میک اپ کریں گی اور اس میں کاشیز کا ہی میک اپ کٹ استعمال ہوگی۔ یہ دیکھیے جی ان کی تصویر کاشیز کے ساتھ۔ السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسی سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہو تے وسدے رہو۔ تے اسی اج تیار ہوئے آں کاشیز دے میک اپ تے۔ کاشیز دا میک اپ بڑا زبردست اے تے میرے اک فرینڈ اے، اوہنے مینوں تیار کیتا وے۔ اوہنے بہت زیادہ، مطلب، محنت کیتی اے، لیکن پروڈکٹ بہت اچھی اے، اس وجہ دے نال رزلٹس بہت اچھے آئے نیں۔ آئی میک اپ لئی وی اوہناں نے کاشیز دا میک اپ استعمال کیتا وے اور بڑے اچھے، مطلب، رزلٹ آئے نیں کہ خوبصورت میک اپ آیا وے، نکھر کے جیہڑا ہوندا نا چہرہ، اس طرح آیا وے۔ تے جنی تعریف سنی سی اوہناں دی کہ کاشیز دا میک اپ بڑا اچھا اے، اوہناں دا اک نام اے، اس حساب نال واقعی بہت اچھا لگیا وے۔ تے مینوں اوہ زمانے یاد آ گئے، فیر نایاب زمانیاں چ اسی چلے جانے آں کہ جدوں میک اپ دے ناں تے اک شے وی ساڈے کول نئیں ہوندی سی تے سانوں پتہ ہی نئیں سی کہ میک اپ کی چیز ہوندی اے۔ تے اس زمانے وچ بس دلہن وی گھر ہی تیار ہو جاندی سی اور جیہڑا، سوری، جیہڑا تیار کرن والا وی کجھ سہیلیاں ہی آ کے کجل لا دیندیاں سن، تھوڑی سرخی لا دتی تے چلو جی لال پراندا پا لیا تے دلہن سج جاندی سی، دلہن تیار ہو جاندی سی۔ وقت بدلدا گیا، اگے جاندا گیا، ترقی ہوندی گئی اور اج میک اپ دے ناں تے ایہہ پوری اک انڈسٹری بن چکی اے، پورا اک فن اے، اک آرٹ اے اور اچھے توں اچھا جیہڑا اے لوک تیار کردے نیں اور اوہدی اک دوڑ لگی ہوئی اے، بہتر توں بہترین ہر کوئی کرنا چاہندا وے تے اپنا ناں بنانا چاہندے نیں لوک، اس فیلڈ وچ اگے آ رہے نیں۔ تے واقعی کاشیز دا ناں جیہڑا سنیا سی، بہت ہی اچھا لگیا مینوں۔ مینوں خود وی ذاتی طور تے بہت اچھا لگیا۔ میں کدی پارلر توں تیار نئیں ہوئی آں تے اج فرسٹ ٹائم جیہڑا اس طرح وے میک اپ یوز کیتا وے، گھر وچ ہی تیار ہوئی آں، لیکن ایہہ گھر وچ ہی تیار کیتا اے، لیکن کاشیز دے جیہڑا لیا وے، اوہناں نے کلاسز لئیاں نیں میری فرینڈ نے اور اوہناں نے پورا کورس کیتا ہویا۔ ویسے وی پارلر دا کم کردے نیں، لیکن اوہناں نے بڑا اچھا، ایہناں نے کلاساں لئیاں، سکھیا اور فیر اگے جیہڑا کنا اچھا رزلٹس آئے نیں، اوہناں دے پروڈکٹ وی بڑیاں اچھیاں نیں تے اوہناں دے، کی کہندے نیں، ناں تے اچھا چل ای رہیا اے، لیکن ایہہ وے کہ پروڈکٹ we بڑیاں زبردست نیں۔ تے میں سوچیا کہ میں تہانوں دکھا دیواں ایہہ لک، کہ جیہڑے لوک جاندے نیں، تیار ہوندے نیں، تے اوہ واقعی فیر بئی، نام نہیں کام بولتا ہے، تو کام نہیں نام بولتا ہے، تے ناں بول رہیا ایس ویلے کاشز دا بڑا بڑھ چڑھ کے، اور بہت زیادہ اوہناں نے عزت کمائی اے اور اوہناں نے شہرت کمائی اے اس حوالے دے نال۔ اوہناں دی وگز وی بڑیاں مشہور نیں اور اوہناں دے پارلر تے اور دلہناں دے اک ہجوم لگیا ہوندا وے اور لوک اوتھے جاندے نیں، کہندے جوق در جوق تیار ہون واسطے اور اوہناں نوں، کی کہندے نیں، کوشش کردے نیں کہ اسی اوتھوں تیار ہوئیے۔ تے اکثر ٹی وی پروگرامز وی تہانوں نظر آ جاندے نیں سب کجھ۔ تے بڑا وی سنیا منڈا سیلفی لین دے وی بڑے سٹائل ماردا وے تے باقی صحیح ماردا وے۔ سیلفی کھچوان واسطے وی لوک بڑے بے تاب ہوندے نیں کہ اسی کاشز دے نال سیلفی کھچوا لئیے۔ تے بہرحال ایہہ چیزاں وقت دے نال نال چلدیاں جاندیاں۔ نام کمانا بڑا مشکل ہوندا وے، آسان نہیں ہوندا۔ انسان جتھوں سٹارٹ کردا وے، اوہ پلیس شاید کسے نوں نظر نہیں آندا۔ جدوں ناں بن جاندا اے، فیر اوہ پلیس تہانوں نظر آندا وے، لوکاں نوں شناخت ہو جاندی اے فیر اوہ۔ لیکن جتھوں انسان سٹارٹ کردا وے کوئی وی زندگی دا کم، اوہ پلیس شاید نظر توں اوجھل رہندا وے۔ میں دیکھو بیٹھی، 2 گھنٹے، 2.5 گھنٹے لگے اور فیر جیہڑا کرن والے دی مہارت دیکھو کہ جنہاں نے سکھیا اور اک اک چیز اپلائی کیتی، اوہ وی اک ہنر اے۔ ہنر جیہڑا وے اوہ آنا ہتھاں وچ یا اس چیز نوں، پروڈکٹ نوں اسی طرح استعمال کرنا۔ میں شاید اوہ پروڈکٹ استعمال کراں، اس طرح نہیں کر سکدی جس طرح جنہاں نے سکھیا وے اوہ کر سکدے نیں۔ تے بئی اوہناں نے واقعی محنت کیتی اے تے سکھان والے وی محنت کردے نیں، سکھن والے وی محنت کردے نیں تے اچھا رزلٹ سامنے آ جاندا وے۔ تے مینوں تے بہت ہی اچھا لگیا تیار ہو کے۔ تے فیر ملنے آں اسی، اک نویں گل دے نال ملنے آں۔ جو میرے جذبات سن، جو چیزاں سن، تہاڈے نال شیئر کر لئیاں کہ مینوں بہت اچھا لگیا، ایہدے رزلٹس بہت اچھے نیں۔ تے فیر انشاءاللہ، میں اک سمجھو اک تعریف ای بنا رہی آں اوہناں دی ویڈیو کہ اوہناں دی جنی تعریف سنی سی، اوہ بالکل ٹھیک اے کہ اوہناں the product بہت اچھیاں نیں۔ تے فیر اسی ملنے آں تے جاندے جاندے چلو فیر اک ٹپا گا لینے آں۔ جموں شہر کھروٹ مٹھے، جموں شہر کھروٹ مٹھے، او تسی متھے وٹ پایا، اساں رستے ای چھوڑ دتے۔ او تسی متھے وٹ پایا، اساں رستے ای چھوڑ دتے۔